محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال الله تبارك
تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاست لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو لو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں جس مقام عالی شانو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ ذوالجلال والاکرام نے اس مقام دے اتے دنیا دے اندر پائی جانے والی ایک معاشرتی برائی بلا وجہ طنز اور تنقید تو منع فرمایا، اور اپنے انداز اندر اللہ تبارک و تعالی نے اے اندر انتہائی احتیاط کو لو کم لینے دا حکم فرمایا، اور اپنی زبان دے اندر دوران گفتگو مخاطب دی عزت وقار دا خیال کر دیا ہویا، نرمی اور رواداری دے نال ہم کلام ہونے دا حکم فرمایا۔ آج 70% گھراں دے اندر لڑائی اور جھگڑا، افراتفری اور بگاڑ اس وجہ تو ہے کہ باپ دی اپنے بیٹے نال نہیں بندی، اور بیٹیاں دی اپنی ماں باپ نال نہیں بندی۔ او دی وجہ تو خلوتاں ہوندیاں نے، دوریاں پیدا ہوندیاں نے، فتنے ایجاد ہوندے نے۔ بیٹا خودکشی دا رستہ اختیار کردہ ہے، اور باپ اپنی رسوائی اور پریشانی برادری دے اندر، رشتہ داراں دے اندر، محلے داراں دے اندر، اور ایسے لوگ جیڑے غیر خیر خواہ نے انہاں دے سامنے شکوہ کردہ ہویا نظر آمدہ ہے۔ جس وقت باپ دی جسم دی اندر قوت و طاقت موجود ہے، انہیں اپنے بیٹے نو ہر وقت ہر لمحہ ڈانٹن دی کوشش کیتی ہے۔ اگر انہوں پڑھائی دی طرف توجہ دینی ہے تب بھی سخت الفاظ دے نال، اگر کو کاروباری معاملہ ہے پھر بھی لہجہ سختی والا ہے، اگر او دا کار آن جان لیٹ ہے لہجہ پھر بھی سختی والا ہے۔ گویا کہ کوئی بھی اپنا معاملہ او دے اندر باپ نے کدی اپنے بیٹے نو قریب بٹھا کے محبت دے نال، پیار دے نال او دے نال گل بات نہیں کیتی، ہمیشہ ایک دوسرے نو باپ بیٹا ہون دے باوجود تلخ لہجے دے نال بلانا ہے، تلخ لہجے دے نال پکارنا ہے۔ او دا انجام پھر کی ہوندہ ہے؟
جدو باپ بڑھاپے دی عمر دے اندر چلا جاندا ہے او تلخ لہجے پھر تبدیلی آ جاندی ہے، باپ نرم ہوندا ہے، بیٹے دی تلخی بڑھتی جاندی ہے، اور ساری زندگی اسی طرح ہی بے بسی دی گزر جاندی ہے۔ کوئی اپنے گھر دے اندر سربراہ ہے، او دی زبان دے اندر گھر دے اندر نرمی ہوئے، چاہے باپ ہے چاہے بڑا بھائی ہے، اور کوئی محلے دے اندر سربراہ ہے، انہوں اپنے محلے دے لوگاں دے نال روابط دے اندر نرمی استعمال کرنی چاہیے۔ اسی طرح خطیب اپنی خطابت دے اندر دیگر لوگاں دے نال اپنے مسلک تو ہٹ کے دیگر مسالک دے لوگ جیڑے نے اگر انہاں نو بھی مخاطب کرے تو الفاظ دے اندر لچک اور نرمی ہونی چاہیے تاکہ سننے والا ایدہ اثر قبول کر سکے۔ امام مسجد اپنے شاگرداں دے نال، خطیب اپنے مقتدیاں دے نال، ٹیچر سکول دے اندر اپنے سٹوڈنٹ دے نال اگر نرم لہجے دے نال بات سمجھائے گا تو بات بڑی جلدی سمجھ دی طرف آئے گی، اور اگر وہ دے اندر ہر وقت نوک جوک رہے گی، ہر وقت انہوں کسے نہ کسے طریقے ہیچ کیتا جائے گا، نیچا دکھایا جائے گا تو دا دل بدزن ہو جائے گا۔ اگر وہ دے نال اچھی بات بھی کیتی جائے، او دے فائدے دی بات بھی کیتی جائے، او دا دماغ اس وقت اس قدر او دا اپوزیشن دی اندر ہوندا ہے، اپوزٹ ہوندا ہے کہ او دی نفع دی بات بھی او قبول نہیں کردا، او دی اچھائی دی بات بھی انہوں چنگی نہیں لگ دی، او دے دل نو قبول نہیں ہوندی۔ حضرات اس نرمی دے متعلق اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نو حکم فرمایا۔ آئیے قرآن دے طرف توجہ فرمائیے اور بات نو میں اگے چلاواں۔ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نو حکم فرمایا، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تواڈا انداز دے وے، اسی توانو رؤوف الرحیم بنایا وے، اسی توانو اعلی اخلاق دا مالک بنایا، تسی اعلی کردار دے مالک ہو، لیکن سونیا اگر تواڈی زبان سخت ہو جاوے، اگر تواڈی زبان دے اندر تلخی آ جاوے، آ جڑے تواڈے ساتھی تواڈے اردا گرد نے، آ جڑے تواڈے اصحاب نے، فرمائے تواڈے تو دور ہو جان بکر جان۔ اللہ دا قرآن اور چوتھا سپارہ اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے آخری پیغمبر علیہ السلام نو مخاطب فرمایا، او پیغمبر جو ہے ہی رؤوف الرحیم، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دے متعلق فرمایا کہ میرا نبی اپنی امت واسطے حریص بھی ہے اور انہاں واسطے رؤوف الرحیم بھی ہے۔ اس رؤوف الرحیم پیغمبر نو اللہ ذوالجلال والاکرام کی اعلان فرما رہے نے، فرمایا سونیا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، سونیا تواڈے تے اللہ دی رحمت ہے، اللہ نے توانو
سانو اے نرم دل عطا فرمایا ہے وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ سونے اگر تواڈی زبان دے اندر سختیاں آ جان اگر تواڈا دل جڑا ہے ڈاڈا ہو جاوے فرمایا لَنْفَضُّوا مِنْ حَوْلِكَ اے جڑے تواڈے اردا گرد تواڈے ساتھی نے اے تواڈی محفل تواڈی صحبت دے اندر رہن والے جڑے تواڈے رفقا نے انہاں دے اندر دوریاں پیدا ہو جان اے بکھر جان حضرات دیکھیے نا ذرا غور فرمائیے اللہ ذوالجلال والاکرام نے اے جڑے الفاظ فرمائے نے میرے آقا علیہ السلام تو بڑا قائد کوئی نہیں میرے آقا علیہ السلام تو بڑا راہبر کوئی نہیں میرے آقا علیہ السلام تو بڑا اخلاق والا بھی کوئی نہیں اللہ دا قرآن کی اعلان کردہ ہے اللہ فرماتے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دے اعلی اخلاق دا بھی تذکرہ کیتا پھر کی معنی وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا اللہ نے زبان دیا سختیاں دا اور تذکرہ کیوں کیتا ہاں اور میں تے تھو تک رہا کہاں گا اور میرے آقا علیہ السلام دیا اور زبان دیا گرنٹیاں تے خود عرش والے خدا نے دیتیا انہیں میرے آقا علیہ السلام اپنی مرضی نال تے بول دے ہی کوئی نہیں اللہ دا قرآن سن لائے اللہ فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى اللہ ذوالجلال والاکرام نے رؤوف الرحیم پیغمبر بنایا اللہ نے اعلی اخلاق دا مالک بنایا اللہ نے ایک ایک لفظ دے بارے اندر گارنٹیاں دیتیاں اور میں وہی کرنا تے پھر سونے دی اور زبان دے اندروں کوئی کلمہ نکل جائے لیکن پھر بھی رب ذوالجلال نے حکم فرمایا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ اے دا مطلب تے معنی ہے اللہ ذوالجلال سمجھانا چاہتے ہیں اگر میرا پیغمبر بھی سخت لہجے والا ہو جائے او دے ساتھی بکھر جانا دنیا دے لوگوں میں اپنے پیغمبر دے ذریعے توانو مسئلہ سمجھانا چاہنا ماں اگر باپ سختیاں ہی کردہ جائے گا اگر باپ ترس لہجے نالی گفتگو کرے گا بیٹے دے کو لو بکھر جان گے اگر بڑا بھائی چھوٹیاں دے نال گفتگو دے اندر سختیاں کرے گا ہر ویلے ترس لہجے نال گفتگو کرے گا انہاں کو پائی بکھر جان گے اگر استاد اپنے شاگرداں دے نال ہر ویلے اسی طرح دی گفتگو کرے گا جڑی انہاں دے دل دی اتے نوک دا اثر کر دیئے زخم دا اثر کر دیئے او دے جڑے سٹوڈنٹ نے او دی بات نو قبول نہیں کرن گے ہاں مجبوری ہے کالج دی اندر آنا مسجد کر دے بھیج دیندے نے سکولے جانا ہی جانا لیکن دل دے نال جڑا سٹوڈنٹ ہے نا استاد جدو نوک جوک والی گل کردہ ہاں سمجھان دے اندر سختی کر لگیا وقتی طور تے ہو جاندہ لیکن ایک بندے دی زبان ہی کرخت ہو جاندی ہے ہر ویلے انہیں جناب مسجد سرتے چکی ہے سکول سرتے چکی ہے کالج سرتے چکی ہے جڑا ملے ہاں تو کدھر آیا اور کیوں آیا او دا امداد ہی بن جاندہ ہے تے شاگرد جڑے نے وہ بھی او دے کو نفرت کر دینے حالائے روحانی اولادے اے بھی بکھر جاندے نے اور فیکٹری تے کارخانے دے اندر اور ملازم جڑا رکھیا اگر ملازمین دے نالے دا تلخ لہجہ رہندہ ہے اے دی زبان جڑی ہے ہر ویلے سختیاں ہی بول دی ہے اے دے ملازم جڑے نے اے دن علی خلاص نال کم نہیں کر دے او اپنی صرف مزدوری واسطے کم کر دے آندے دا نقصان ہندہ تے ہو جائے اے دا بگڑتا تے بگڑ جائے میں تے مہینے بعد تنخواہ لینی ہے مینو اے دن علی کی غرض ہے حضرات سمجھان دا مقصد اللہ ذوالجلال والاکرام دا اے وے وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ دے اندر اللہ نے جڑا سبق دیتا ہے او سبق اے وے نرمی اختیار کرو اپنی زبان دے اندر نرمی پہ
پیدا کیجئے. آپ باپ تاوی، استاد تاوی، افسر تاوی اور فیکٹری دا مالک تاوی، امام مسجد تاوی اور خطیب تاوی. ہاں زندگی دے ہر شعبے دے اندر کامیابی دا راز اللہ نے دسیا اور راز دا امداد پیغمبر علیہ السلام دے ذریعے دسیا. اللہ میں تے نقشہ انج کر کے سمجھیا اللہ ذوالجلال والاکرام نے آپ پاک پیغمبر علیہ السلام تو بڑھ کے حلیم بھی دنیا دے اندر کوئی نہیں، کریم بھی دنیا دے اندر کوئی نہیں، رؤوف رحیم بھی دنیا دے اندر کوئی نہیں. اللہ اخلاق دا مالک بھی دنیا دے اندر کوئی نہیں، اللہ کردار دا مالک بھی دنیا دے اندر کوئی نہیں. اور جس طرح میرے آقا علیہ السلام ہر لحاظ دے اندر اللہ نے، اسی طرح میرے آقا علیہ السلام دے اور جانسار بھی اللہ سن اور جانسار تے وفادار جڑے نے وہ بھی بڑے باکمال سن. اللہ ذوالجلال نے پھر بھی یہ بات آکی ہے حالانکہ قرآن دے اندر انہاں دا تذکرہ کر دیا ہویا. اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم. اللہ ذوالجلال والاکرام نے اینا دے بارے اندر آپ اعلان کر دیتا اینا دا بکھرنا تے دور دی بات ہے اور چھوڑ کے جانا تے دور دی بات ہے. اینا نے تے اپنیاں جانا دے سودے رب نل تے رب دے رسول نل کر لے. وہ جنہاں نے جان قربان کرن دے سودے رب نل کر لے. اور یہ سودے ایویں نہیں جس طرح میری تے تیری زبان ہے. اسی کہنے یار تیرے تو تے تیرے تے جان بھی قربان ہے اور تیرے تو کیڑی شاہ چنگی ہے. اچھا پھر روپیہ 20,000 دے دے. اے او تے ہے نہیں کوئی یار تو منگو اس ویلے لے آئے میرے حالات ذرا خراب نے میں پیسے دینے سے. او پہلے ساڑی زبان اور دیئے جدو ضرورت مند بندہ ضرورت دا سوال کر لے زبان دے اندر تبدیلی آ جاندی ہے. لیکن میرے آقا علیہ السلام دے صحاب جڑے نے اونا دے سودے جڑے اللہ نے آپ اونا دا تذکرہ فرمایا اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ دے پیغمبر دے وفادار جڑے نے اللہ نے انہاں دے دلان دے اندر چاہتیاں ماریاں. وفادار لوگ ہوں دے باوجود اللہ فرمان دے وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. سونے اگر زبان ڈاڈی ہو جاندی ہے اتنیاں گارنٹیاں والے یار تے بیلی جڑے نے انہاں دے اندر بھی دوریاں پیدا ہو جاندیاں نے. یار یار نال گفتگو کر داوے اور جدو سختیاں آ جاندیاں دوریاں پہ جاندیاں اور باپ دے بیٹے دے اندر دوریاں ہو جاندیاں. اس واسطے پہلا پہلو ہے وے کہ ہر لمحے دے اندر جدو اللہ نے اختیارات عطا فرمائے نے اللہ نے کوئی ذمہ داریاں عطا فرمائی ہیں اللہ نے کوئی منصب عطا فرمایا ہے اپنی زبان دے اندر سختیاں جڑیاں نے انہاں نوں ہمیشہ واسطے پیدا نہیں کرا. کوئی مقام ایسا ہوندا ہے اج تے ڈانٹنا بھی پیندا ہے اج تے دبکا بھی لگانا پیندا ہے. او دے اندر خلوص ہوندا ہے او دے اندر محبت ہوندی ہے او دے اندر جذبہ ہوندا ہے او دے اندر اصلاح ہوندی ہے. لیکن جڑا ہر ویلے اب جناب سوٹا موڈے تے رکھی پھرے او دیاں نفرتاں ہی ودیاں نے. او کسے دی اصلاح کرنا بھی چاہے تے نہیں کر سکدا کیونکہ او دے اصلاحی لفاظ قبول ہی نہیں کیتے جاندے. او دل تے چوٹ دی طرح اور جناب کم کر دے نے تے جڑی بات چوٹ کرے او کدی اثر انداز نہیں ہوندی. اس واسطے زبان دے اندر نرمی اور باپ اپنے بیٹے واسطے پیدا
پیدا کرے اور بیٹا اپنے باپ واسطے پیدا کرے اور دیگر معاملات جڑے میں بات نو اگے چلانا چاہنا اللہ ذوالجلال والاکرام نے فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ اللہ نے فرمایا ایک دوسرے نو چوٹا نہ لگایا کرو، مذاق نہ اڑایا کرو، تمسخر نہ کریا کرو۔ اللہ ذوالجلال والاکرام نے کسے نو ایک بازو تو محروم کر دیتا ہے، اسا او دا نا ہی ٹنڈا رکھ لے آوے، سانو اصل نام دا پتہ ہی کوئی نہیں۔ ایک بندے نو اللہ نے لاتوں مزور رکھے ہے، اسی او دا نا ہی لنگڑا رکھ لے آوے، او دے اصل نام دا تے پتہ ہی کوئی نہیں۔ محلے دے اندروں باہروں آ کے کوئی آمدا ہے یار میں عبدالستار نو ملنا وے، او دے باپ دا ہے نام ہے، اور کسے نو پتہ ہی نہیں عبدالستار کون ہے، آندا یار اس طرح کہو ٹنڈا انہوں ملنا ہی، ساڈی بولی یہ بن گئی ہے، اسی انہوں ٹنڈیاں بنا دیتا ہے، اسی انہوں کانا بنا دیتا ہے، اسی انہوں لولا بنا دیتا ہے، لنگڑا بنا دیتا ہے۔ اے اللہ نے بنایا، اللہ دیاں قدرتاں۔ کوئی کہندا ہے دے جناب کن بڑے وڈے نے، اے مذاق کردا پیا اینو، تیری اکھاں بڑیاں ٹیریاں نے، تو ہے ہی ٹیر ہے، تو مذاق کیوں کرنا ہے؟ تیرے اختیارات دے اندر اگر ہے، تیرا جسم تو آپ بنایا اور پھر تے تیرا حق بندا ہے تو اگلے نو طنز دا اے جناب انہوں طنز کرے، انہوں جناب طنز دا نشانہ بنائے، اور اگر تینوں بھی رب نے بنایا انہوں بھی رب نے بنایا، پھر تینوں حق نہیں پہنچدا اللہ دی قلم دی اندر تو طنز کرے۔ اللہ ذوالجلال والاکرام دے اختیارات دے اندر تو اپنا حصے دار بھرے۔ اے میری تے تیری زبان دیتے عام الفاظ نے، انہاں تو اللہ ذوالجلال نے منع فرمایا، فرمایا لا یسخر قوم من قوم، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ثابت بن قیس رضی اللہ نبی دے صحابی نے تے اینا دی کنہ دی سماج جڑی ہے نا کمزور ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام وعدو نصیحت فرمان دے، روٹین تے اینا دی ایسی کہ جلدی نال پہنچ جایا کر دے سن، لیکن بعض اوقات اے لیٹ بھی ہو جاندے تے صحابہ اکرام اینا انہاں جگہ دے دیں دے کہ چلو آجو قریب آجو اللہ دے پیغمبر دے تو آڑے کنہ دا مسئلہ ہے۔ ایک دن نماز پڑھنے واسطے تے لیٹ ہو گئے تے نماز دی ایک رکعت اینا دی رہ گئی ہے، نماز دی رکعت رہ گئی ہے، روٹین ہے وے جڑے صحابہ نو بہن واسطے جگہ مل دی ہے او بہ جاندے نے، جنہاں نو بہن واسطے جگہ نہیں مل دی او قریب کھڑے ہو جاندے اللہ دے پیغمبر علیہ السلام دا واز سن واسطے، میرے آقا علیہ السلام دا خطاب سن واسطے۔ اے جناب صحابہ اکرام نو کہندے جا رہے تفسعو تفسعو، جگہ دے دیو جگہ دے دیو۔ اے صحابہ اکرام نے جگہ دے دیتی، ایکم دے پھلانگ دے ہوئے اللہ دے پیغمبر علیہ السلام دے قریب پہنچ جاندے نے۔ قریب پہنچے تے ایک صحابی جیڑا ہے اے اللہ دے پیغمبر علیہ السلام دے بالکل قریب ہے، انہیں جگہ نہیں دیتی، انہیں رستہ نہیں دیتا، ایک اندہ تفسے جگہ دے دے جگہ دے دے، انہیں آکے اٹھی بیٹھ جاؤ آواز دیتے بھی آئے گی۔ میں بھی چاہنا پیغمبر علیہ السلام دا پتہ نہیں قدوں دا ترسیا تڑپیا ہویا، آکی بھی انہیں جگہ تلاش کی تھی ہے، او دا دل نہیں کرتا پیغمبر علیہ السلام تے او دے درمیان دے اندر کوئی دوسرا بندہ آکے بہ جائے۔ اینا دی محبت اینا دا پیارے، اینا نے جگہ نہیں دیتی۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نے اللہ دے پیغمبر علیہ السلام دی گفتگو سنی، درس سنیا، لیکن غصے دے اندر بیٹھے رہنے۔ بعد دے اندر صحابہ اکرام دے کولو پوچھے اے بندہ کون ہے جنہیں اج میری عزت نہیں کیتی، میں نو جگہ نہیں دیتی۔ اللہ دے پیغمبر دے صحابہ نے دسیا اے فلاں فلاں بندہ وے، فلاں ماڑا جیا بندہ اور غریب آدمی دا بیٹا وے۔ حضرت ثابت بن قیس غصے دے اندر نے غصے دے اندر انہوں کہنے لگے تینوں وہ ویلا یاد نہیں
او دے جناب پرانیاں باتاں جیڑیاں نے او دی غربت دے انہوں تانے دینے شروع کر دیتے اور پرانے آر انہوں دلانا شروع کر دیتے او صحابی جیڑا بڑا پریشان ہویا اور شرمندہ ہو کہ انہیں چہرہ اپنا جھکا لیا وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اے صحابہ دا اے عمل ہے اور لوگوں دنیا دے اندر وہ لوگ نے جنہوں اللہ نے اس طرح دے نال نوازیا ہے لیکن اللہ دے پیغمبر علیہ السلام دے اور صحابہ دا آپس دے اندر بھی امداد اللہ نو چنگا نہیں لگیا اللہ نے قرآن تو فرمایا یا ایوہ الذین آمنوا لا یسکر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم ایک دوسرے نو مندہ نہیں بولنا ایک دوسرے دے پرانیاں جڑیاں زندگی دے معاملات نے اونا دیتے اونا دا تمسکر نہیں اڑانا اونا دا مذاق نہیں اڑانا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ بیان کر دے نے کہ اللہ ذوالجلال والاکرام نے تھے بندیاں دا بھی تذکرہ کیتا تے بیبیاں دا بھی تذکرہ کیتا ہے اب بیبیاں دے اندر بیماری عام پائی جاندی ہے اینو کپڑے پاؤں دا وال کوئی نہیں ہوندا اے دے جناب بچے سنبھالن دا اینو سلیقہ کوئی نہیں آ دیکھے دا ترندہ انداز میں اینے پرس سنج پایا اینے لپسٹک انج لائی ہے اے دے دند باہر آئے نہیں ایسے طرح دیاں چھوٹیاں چھوٹیاں باتاں جیڑی آننا اے بھی بیبیاں دے اندر بہت زیادہ پائیاں جاندی ہے اس واسطے اللہ نے دیگر احکامات دے اندر دے آمانو کہہ کے بات نو اور دعا واسطے حکم فرما دیتا ایمان والے روزے رکھو ایمان والے اللہ دی عبادت کرو اللہ نے ایمان والے دے اندر بیبیاں تے بندیاں نو کٹھیاں کر دیتا لیکن اس مقام تے اللہ ذوالجلال والاکرام نے علیحدہ الفاظ دے اندر مخاطب کیتا فرمایا بیبیاں دے اندر ولا نساء من نساء میری بیبی پہن تو ہی سن لے ولا نساء من نساء عسى یکن خیرم منہم اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اور بیبیاں بھی ایک دوسرے نو تنز نہ کرن ایک دوسرے نو مذاق نہ کرن ایک دوسرے دے عیب نہ ٹٹولن ایک دوسرے دے بارے اندر ایسی گفتگو نہ کرن جڑی انہاں دی موجودگی دے اندر اور غیر موجودگی دے اندر انہاں دی شخصیت دے تے پراثر اثر انداز ہو رہی ہے او بی دے بارے اندر ایسے لفاظ اے دا لباس اچھا نہیں اے دا چال چلن اچھا نہیں اے دے جناب ہونٹ اچھے نہیں اے دی اکھاں ٹھیک نہیں اے دے اور لباس دا طریقہ کار ٹھیک نہیں ایسیاں چھوٹیاں چھوٹیاں باتاں جڑیاں تکلیف دین والیاں نے جڑیاں تنز دے انداز نال کیتیاں جاندی ہیں اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر انہاں تو منع فرما دیتا اور قرآن دی آیاتاں کدوں نازل ہویاں نے ولا نساء من نساء قرآن دا حصہ کدوں نازل ہویا ہے اور تفسیر کرتے دے اندر حضرت انس رضی اللہ تعالی دے حوالے دے نال حضرت نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے حضرت ام سلمہ دے بارے اندر بات کی دی ہے حضرت ام سلمہ دے بارے اندر اے حضرت عائشہ فرماندیاں نے تے چھوٹے قد والیاں نے انداز تنز کہ تیرا تے چھوٹا جا قد ہے یا علیہ السلام دی موجودگی دے اندر آپ علیہ السلام دے آپ بیٹھیاں حضرت امہ جی عائشہ فرماندیاں او تے چھوٹے قد والی او دی گل کر دیو میرے آقا علیہ السلام نے فرمایا اے عائشہ جڑی تو بات کیتی ہے جڑی گفتگو کیتی ہے اے الفاظ جڑے نے اگر مٹھے پانی دا سمندر ہوئے او دی اندر سٹیا جائے تو پانی سارا دا سارا کھارا ہو جائے اتنی بڑی بات کر دیتی ہے تے اللہ تعالیٰ نے اسمان تو فرمایا وَلَا نِسَاءٌ مِن نِسَائِن عَسَىٰ یَکُنَّ خَیْرًا مِنْهُنَّ اور بیبیو تو سب ایک دوسرے دے بارے اندر احتیاط کرنی ہے زیادتی نہیں کرنی اللہ تعالیٰ نے قرآن دے اندر جڑی بات فرمائی ہے اور ایک دوسرے نو حقیر بھی نہیں سمجھنا ایک دوسرے نو چھوٹا بھی نہیں سمجھنا اگر تینو اللہ نے مال عطا فرمایا ہے اور طریقہ کار دنیا کے اندر تیرا بھی ہوئی ہے اگر کسی نو اللہ نے کچھ بھی عطا نہیں کیتا طریقہ کار اوہی دنیا دے اندر اودا بھی ہوئی ہے اور جے تیرے کول بڑا سرمایہ تے تینو اللہ نے عطا کیتا اگر کسی نو کچھ عطا نہیں کیتا تے وہ بھی اللہ دی مرضی ہے اس واسطے تیرے قبضہ قدرت اختیارات دے اندر کچھ نہیں اس بات دے اندر اللہ ذوالجلال نے فرمایا ایویں لوگاں نو حقیر نہیں سمجھنا ایویں لوگاں دی تحقیر نہیں کرنی اللہ دے پیغمبر علیہ السلام دے کول نا بنو تمیم دے کچھ لوگ آئے نے تے میرے آقا علیہ السلام دی محفل دے اندر حضرت عمار بن یاسر
حضرت خبیب بن عارت، حضرت بلال حبشی رضی اللہ عنہ، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، جناب سالم نے، جناب ابن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہم نے، اے صحابہ نے جڑے اے اللہ دے پیغمبر واسطے اپنے وطنہ نو چھوڑ کے آئے نے، اے جو صحابہ نے جڑے غریب نے، آج نہ دے کل سرمایہ کوئی نہیں، آج نہ دے لباس بڑے اچھے نہیں، بڑے بہترین نہیں، اے اللہ دے پیغمبر علیہ السلام دے قریب بیٹھے نے، اے اون والے لوگ بنو تمیم دے جڑے نے، انہاں نے نفرت کی تھی، اس بات دا اظہار کیتا آج جدو اسی آئیے انہوں نے اتے نہیں ہونا چاہیے دا، اے جدو تو آڑے کو لائیے اگئی بیٹھے ہوں دے نے، اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا اور کائنات دے لوگوں انہوں نے مندہ نہ کہو، انہوں نے کمزور نہ سمجھو، اسا یکونو خیر منہم، ہو سکتے اللہ تعالیٰ دے نزدیک انہوں دی عزت وقار تو آڑے نالو زیادہ ہوئے، ہو سکتے شام دے اندر اللہ تعالیٰ دے نزدیک تو آڑے نالو زیادہ شان والے ہو، پر اسی طرح ایک روایت دے اندر ملدا اللہ دے پیغمبر علیہ السلام نے نا غزوہ بدر دے موقع تے ابو جہل دے بارے اندر فرمایا ہاذا فرعون و ہاذا امتی، اے میری امت دا فرعون ہے، او دے انداز دے کے، او دے حالات دے کے جس طرح پیغمبر علیہ السلام دی مخالفت کردہ سی، میرے آقا علیہ السلام نے انہوں فرعون آکھیا، مکہ فتح ہو گیا، اینا دا بیٹا حضرت اکرمہ رضی اللہ، ابو جہل دا بیٹا آقا علیہ السلام مکے دے اندر، اینو پتا چلیا کہ آقا علیہ السلام مکے دے اندر ہن حاکم ہو گئے نے، آپ قابض ہو گئے نے، آپ رو اللہ نے فتح نال ہمکنار کیتا تے اپنی زیادتیاں ظلم یاد آئے، اور اے بات ذہن دے اندر رکھو، اپنے بھائی نہ لڑائی ہوئیے، کسی رشتہ دار نہ لڑائی ہوئیے، کم از کم اتنا ذہن دے اندر خیال رکھیا کرو کہ ہو سکتا کل میری یہ دینا ملاقات بھی ہو جائے، ورکہ ہی نہ بار چھڑیا کرو، بس گئی مک گئی ہے، اور بات دے اندر جدو بندہ اتفاق ہو جاندہ کتے اللہ تعالیٰ انہاں دا اجتماع کر دیندہ، صلح کروا دیندہ، تے پھر بندہ دلی طور تے بڑا نادم ہوندہ، پچھتاندہ کہ یار میں اتنے سخت الفاظ کہندہ رہا، اتنی میری بدبختی، میں تو سوچے ہی نہیں سی اس طرح بھی ہو جائے گا، اس واسطے لڑائی ہو جانا، اختلاف ہو جانا کوئی بڑی بات نہیں، ہو سکتا ہر ایک دے اندر ہو جاندہ ہے۔ حضرت اکرمہ نہ پریشان ہوئے کہ اسی دے پیغمبر علیہ السلام دی مخالفت دے اندر کوئی حد چھڑی نہیں، تو پیغمبر علیہ السلام دے سامنے کیڑے منہ نال جائیے، حالانکہ میرے آقا علیہ السلام نے معافیاں دے اعلان کی تھے، اختصار دے نال میں اپنی بات بیان کرنا چاہنا، اکرمہ دوڑے سمندر دے اندر پہنچے، لہرہ دے اندر گئے، لہرہ دے اندر کشتی ڈولے کھان لگ پئی، جو اللہ ہدایت عطا فرمانا چاہے، ملا نے آکھیا وی گل وے ہون اس مالک نو پکارو جڑا مالک محمد صلی اللہ علیہ وسلم دا، اس رب نو پکارو جڑا کشتیاں نو پار لگان والا ہے، ہون دوسرا کوئی کام نہیں جے ہونا، لات منات عزا کوئی نہیں جے کام ہونا، اس سمندرہ دے اندر وہی کلا رب خالص انہوں پکاریا جائے تے پھر ہی اسی بات سکنے ہیں۔ اکرمہ دے دل دے اندر خیال آیا وہ جے سمندرہ دے اندر او رب بچاندہ وے تے پھر باہر خشکی دے اندر او دی طاقت کیوں نہیں؟ انہوں نے قسم اٹھا کیا کہ لوگو اور جڑا رب سمندرہ دے اندر کشیاں پار لگاندہ ہے اوہی رب خشکیاں دے اندر بھی اپنی قدرت طاقت دا مظاہرہ کردہ ہے۔ نالی اللہ دے سامنے سوال کر دے یا اللہ اگر تو اس کشتی نو پار لگا دے میں تیرے پیغمبر دے ہاتھ دے جا کے کلمہ پڑھ کے تینوں اپنا رب تسلیم کر لاں۔ حضرت اکرمہ نبی پاک علیہ السلام دے ہاتھے آ کے بیعت کی تھی، اختصار بیعت کر لی، مسلمان ہو گئے، مسلمان ہون تو بعد مکہ و ہجرت کی تھی، مدینے چلے گئے، لیکن مدینے دے اندر جڑے مہاجر صحابہ نے اونا دے اندر وہ صحابہ بھی موجود نے جدی ہوتے انہوں نے بڑے بڑے ظلم کیتے نے، بڑیاں بڑیاں زیادتیاں ابو جہل نے کیتیاں نے، انتہا کر دیتی ہے تے اونا جدو حضرت اکرمہ نو دیکھ دے تو اونا دے اندروں کئی لفظ کئی بندے جڑے ہوں دے تکلیف دی وجہ تو لفظ نکل دے، وہ کہیں دے ابن فرعون ہاذا امتی، اے ایس امت فرعون دا بیٹا ہے، اتنے لفظ کہیں دے سن۔ تو حضرت اکرمہ نو بات بڑی تکلیف والی لگ دی سی کیونکہ وہ پیغمبر علیہ السلام دے فرما بردار سے، انہوں نے جا کے پیغمبر علیہ السلام دے سامنے شکایت کی تھی، میرے آقا علیہ السلام نے فرمایا لا توزون الاحیاء، اے میرے صحابہ کسے نو تکلیف نہ دیو، کسے زندہ نو تکلیف نہ دیو، بے سبب الاموات،
جڑا مر گیا او دی وجہ تو کسے زندہ نو تکلیف نہ دے وہ، یعنی مانا کی ہے کسے دا باپ اگر برا وے او دی برائی دی وجہ تو دی اولاد نو طرد نہ کرو، او دی اولاد نو تانے نہ دیو۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر آیت نازل کی تھی عَسَىٰ أَن يَكُونُوا خَيْرًا مِّنْهُمْ، اور جڑے اکرمہ دے بارے اندر لفظ کہندی ہو سکتا اللہ دے نزدیک اکرمہ تو آڈے نالو بھی چنگا تے بہتر ہوئے۔ عَسَىٰ أَن يَكُونَ خَيْرًا مِّنْهُمْ، ایسے آدھا حصہ حضرت نبی کریم علیہ السلام خیبر دے موقع تے اللہ نے فتح عطا فرمائی، خیبر فتح ہو گیا۔ ایتھوں دا جڑا سردار ہے نا حی بن اخطب، اے دی بیٹی اللہ دے پیغمبر علیہ السلام دی قیدی بن کے آئی، سردار دی بیٹی ہے، میرے آقا علیہ السلام نے عزت کی تھی، ویسے ہی میرے آقا علیہ السلام ہر ایک دی عزت کر دے، احترام کر دے، حیا کر دے۔ نبی پاک علیہ السلام نے انہاں دی عزت کی تھی، انہاں نے اسلام دی دعوت دیتی ہے، اسلام دی طرف بلایا وے۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کر لیا، میرے آقا علیہ السلام نے انہاں نو آزاد کر کے انہاں دے نال نکاح فرما لیا، اللہ نے انہاں نو ام المومنین دا شرف عطا فرما دیتا۔ لیکن بات کی ہے دیگر ازواج مطہرات دے اندر آپس دے اندر گفتگو ہو جاندی ہے، بات ہو جاندی ہے۔ ازواج مطہرات جڑیاں نے جدو انہاں نو مخاطب کر دیا گفتگو دے اندر آندی ہے یا یہودیہ تو اے یہودیہ بنت یہودیین، یہودیاں دی بیٹی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دیا۔ اے ازواج مطہرات آپس دے اندر بیبیاں دی گفتگو ہے، اس واسطے اللہ ذوالجلال نے اس معاملے دے اندر بیبیاں نو بکریاں بنایا، بکریاں مخاطب کر کے آکے ولا نساء من نساء۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آ گئیاں، اللہ دے پیغمبر دیگر ازواج مطہرات منو اے بات کہندیاں نے، میرے آقا علیہ السلام نے فرمایا فقال النبی صلی اللہ علیہ وسلم اللہ فقلتی اے صفیہ تو نبی بیانو اے کیوں نہیں آکیا ان بنی ہارون، اب میرے باپ دا نا ہارون ہے، حضرت ہارون علیہ السلام دی لڑی دے اندروں نے اے حضرت صفیہ حضرت ہارون علیہ السلام دی لڑی دے اندروں، اور میرے آقا علیہ السلام فرماندے تو اے کیوں نہیں آکیا ان امی موسیٰ، اور موسیٰ علیہ السلام میرے چاچا نے، اور تو یہ بات کیوں نہیں آکی ان زوجی محمد صلی اللہ علیہ وسلم، اور میرے خامن محمد صلی اللہ علیہ وسلم نے، اور منو کس طرح تسی یہودیہ کہندے ہو، اور کس طرح یہودیہ دی بیٹی کہندے ہو، اتنی باتیں میرے آقا علیہ السلام نے فرمائی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے بی بیاں نو حکم فرما دیتا عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ، اور بی بی آپس دیاں لڑائیاں دے اندر آپس دے اختلافات دے اندر ایسیاں باتاں نہیں کرنیاں۔ وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ بِئْسَ الْاسْمُ الْفُسُوقُ بَعْدَ الْإِيمَانِ، فرمایا ایمان تو پہلے اسلام تو پہلے، اور جے کسے دا کوئی عقیدہ وے، جے کوئی کسے دا نام ہے، ایسے برے لقب دے نال کسے نو یاد کرنا اے نہیں کہنا اور تُو بدتی دا پتر ہے، تو ایویں ماں مسجد بنی پھرنا، مسجد یہ صفائیاں کرنا ہے، اور تیرا پیو کتھے مر گیا ہے، اور تیرے باپ دا عقیدہ کسی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا جاہلیت ہے، اور تو ساری زندگی شراب پیندیاں کڑ چھڑی ہے، ہن مسیتے آکے سانو گلاں کرنا۔ فرمایا نہیں وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ، پچھلی زندگی جو بھی کسے دی گزر گئی، جدو اپنے رب دے دروازے تے آ گیا بِئْسَ الْاسْمُ الْفُسُوقُ بَعْدَ الْإِيمَانِ، او دا تے او دے رب دا معاملہ ہے، اگر او دے رب نے او دے نال صلح کر لئیے، او نے اپنے رب نال صلح کر لئیے، اور پھر تینو حق نہیں پہنچ دا تو او دے تے سیاحتی کرے، پھر تینو حق نہیں پہنچ دا تو او دے تے ظلم کرے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اپنی زبان دے اندر نرمی پیدا کی دیئے، اپنے معاملات دے اندر احتیاط پیدا کی دیئے، ایویں کسے دے برے نام نہیں رکھنے، ایویں کسے نو برے القاب دے نال یاد نہیں کرنا، اور کسے دا مذاق نہیں اڑانا۔
بنانا اور بازار دے اندر کسے نو مذاق نہیں بنانا اور رشتہ داراں دے اندر کسے نو مذاق نہیں بانا ہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام مذاق کردے رہے ہیں اپنی زندگی دے اندر لیکن زو مانا مذاق ہے میرے آقا علیہ السلام گفتگو کر دے اور گفتگو دے اندر مذاق اسی طرح ہوندا کہ بعد دے اندر وہ بندہ راضی ہو جاندا میرے آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا سونے میدان جہاد دے اندر جانا چاہنا مینوں اونٹ چاہیے آقا علیہ السلام فرماندے تینوں میں اونٹ دا بچہ دینا میں تینوں اونٹ دا بچہ دینا اونٹنی دا بچہ دینا کھلو جا صحابی پریشان سونے میں اونٹنی دا بچہ کی کرنا ہے میں تے میدان جہاد دے اندر جانا ہے اوتھے میں کسے کو مار کھانی ہے وہ تے دوڑ بھی نہیں سکتا نس بھی نہیں سکتا مقابلے دے اندر وہ صحابی پریشان میرے آقا فرماندے جڑا اونٹ تینوں دینا وہی تے کسی اونٹنی دا بچہ ہی ہے میرے آقا علیہ السلام دا انداز ایک بی بی آئی انہیں آقا کیا سونے دعا کرو اللہ میں جنت عطا فرما دے اے میں دسن لگا انداز اللہ دے پیغمبر علیہ السلام دا جڑے انداز تکرا محبت ٹپک دی ہوئے جدے اندر خلوص ٹپک دا ہوئے وہ ایسا مذاق کرنا نبی دی سنت ہے میرے آقا علیہ السلام آئی بی بی بزرگ ضعیف العمر سونیا دعا کر دے روایت دے اندر کہ آپ علیہ السلام دی پھوپھی سونیا دعا کرو اللہ مینوں جنت عطا فرما دے تے میرے آقا علیہ السلام فرماندے نے او بڑھیاں تے جنت چ جانا ہی کوئی نہیں تو بزرگ ہے تو بی بی ہے ضعیف العمر ہے بڑھیاں تے جنت چ جانا ہی کوئی بی بی پریشان ہو گئی بھلا میں اپنی مرضی نال بڑھی ہوئی ہوں میں بڑھیاں جنت چ نہیں جا سکتی پریشان ہو گئی واپس پرتن لگی غمگین ہو کے سونیا کدا جی کردا بڑھیا ہو جائے بڑھیا ہوندے ویسے بھی کسی دا دل نہیں کردا تے جے گل یہ ہو جائے کہ جنت چ نہیں جانا تے پھر تے بالکل ہی نہیں کردا میرے آقا علیہ السلام فرماندے نے اس بی بی نو کہہ دیو جدو جنت چ جانا ہے ادو بندہ ضعیف نہیں ہوئے گا بلکہ جوان ہوئے گا اِنَّا أَنْسَانَاهُنَّ أَنْسَا فَجَعَلْنَاهُنَّ أَبْكَارًا عُرُبًا أَتْرَابًا لِأَصْحَابِ الْيَمِينِ میرے آقا علیہ السلام نے اس طرح دے مذاق فرمائے اور اسی طرح نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی آیا کردا سی دیہات دے اندروں سبزی لے کے نبی پاک علیہ السلام نو مختلف سبزیاں دا تحفہ دیا کردا زہرا او دا نا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے انہاں بڑا پیار محبت ہے رنگ دا کالا جہا شکل اللہ تعالیٰ دی مرضی اتنی خوبصورت یا جاذب نظر نہیں تو نبی پاک علیہ السلام نے ایک دن نا انہوں دیکھیا مدینے دے اندر سبزی پہ ویج مقام دیتے تے اللہ دے پیغمبر علیہ السلام گئے رام نال جا کے نا پیچھو جا کے انہوں دے چہرے دیتے میرے آقا نے ہاتھ رکھ لیا جی اسی اکھا بند کر کے کہنے ہیں نا دس میں کون ہاں بوجھ لے بول دے نہیں کہ آواز نہ پہچانی جائے لیکن دوسرا نال لگے نہ بجھے گا تو ٹھیک ہے یہ بھی میرے آقا دی سنت ہے نبی پاک علیہ السلام نے دے وکھاں تے ہاتھ رکھیا چہرے تے ہاتھ رکھ لیا پیچھے دیکھا نہیں دیتا یہ صحابی کہندا کون مینوں چھڑ دے کون ہے مینوں چھڑ دے نال اس طرح کوشش کر کے دیکھیا تے نبی پاک علیہ السلام دے چہرے دیاں چمکا تے دمکا نظر آ گئیاں مصطفیٰ دا حسن و جمال اتنا میں کائنات دے ہر فرد دے اندروں میرے آقا علیہ السلام نو انفرادیت حاصل ہے نا میرے آقا علیہ السلام دا حسن و جمال بھی اللہ میرے آقا دا کمال بھی اللہ میرے آقا دے جسم دی خوشبو بھی اللہ وے اے صحابی پہچان گیا لیکن جان بوجھ کے میرے آقا علیہ السلام دے مذاق نو آقا علیہ السلام دے پیار تے خلوص نو جیڑا اپنے نال زیادہ سمیٹنا چاہتا ہے اس طرح کردیاں اپنی کمر جیڑی ہے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے اس طرح سینے دے نال لگا دیتی ہے میرے آقا علیہ السلام نے عذرائے محبت انہوں اپنے سینے دے نال لگا لیا وے اور کائنات دے لوگوں ایک پنڈ دا بدو نبی دا صحابی ہے اور جڑا دیہات دی اندرون والا اور شکل دا بھی اتنا خوبصورت نہیں مالدار تے سرمایہ دار نہیں سبزی ویچن والا اور سبزی ویچن والا مزدور ہے میرے آقا علیہ السلام نے دنال محبت کیتی ہے اور پیار کیتا شفقت کیتی ہے اکھاں تے ہاتھ رکھ دیتا ہے اور جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے صرف اتنی محبت ہی نہیں کیتی بلکہ میرے آقا علیہ السلام فرماندے نے او سبزی دا اوکا لمدا پیا تے میرے آقا فرماندے نے کسی نے بندہ خریدنا ہے تے میرے کولو خرید لو میرے آقا نے او دا ہوکا لا دیتا محبت دا انداز ہے مذاق دا انداز ہے تے اسے صحابی کہنے لگا سونیا کنوں بیچن دے ہوئے دا تے مولی کوئی نہیں لگنا نہ میرا کوئی رنگ روپ ہے نہ کو میری شکل و صورت ہے نہ کو میں سرمایہ دار ہاں میرا تو انو کی لبنا ہے
تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی تو اپنے آپ نو کم قیمت نہ سمجھ تیرا مل دنیا والے لان یا نہ لان تیرا مل دنیا والے دین یا نہ دین اس بات تے راضی ہو جا اس بات تے خوش ہو جا تو اپنے رب ذوالجلال دے سامنے بڑے قیمتی اونٹاں دے نال ہوئی قیمتی ہیں بڑے خزانیاں دے نال ہوئی خزانیاں میں بڑے قیمتاں والے ہیرو جواہرات جڑے نے انہاں دے نال بھی زیادہ قیمت ہے یعنی میرے آقا علیہ السلام نے اور سادے لفظہ دے اندر فرمایا اے میرے صحابی دنیا والے تیرا کو مول دین یا نہ دین اللہ ذوالجلال دے نزدیک رب نے تینو انمول بنا دیتا ہے میرے آقا علیہ السلام نے بھی مذاق کیتا ہے مذاق دا اے انداز ہوئے تے اللہ بھی راضی ہے اور بعد اندر جدرہ مذاق کیتا جا رہا ہے وہ بھی راضی ہے وہ دے دل دے اندر بھی محبت ہے اور اگر مذاق دے اندر وہ دے جسم نو نشانہ بنایا جائے مذاق دے اندر وہ دی برادری نو نشانہ بنایا جائے مذاق دے اندر وہ دے ابا نو نشانہ بنایا جائے مذاق دے اندر وہ دے اختیارات نو نشانہ بنایا جائے اور لوگوں دل ٹوٹ جایا کر دینے اور دوریاں پیدا ہو جاندیاں نفرتاں پیدا ہو جاندیاں آخری بات تے بات ختم میں ایک پڑھ رہا سا کہ باپ نے نا بیٹے نو آکھیا پتر گڈی لئیے گڈی دا نا کیے کہندہ ابا جی ہونڈا سویک لئیے ایک دفعہ پوچھیا گھنٹے دو بعد بیٹا پھر کہنے لگا بیٹے نو باپ کہنے لگا پترا گڈی کیڑی لئیے میں نو نا بھول گیا ابا جی ہونڈا سویک لئیے شام پہ ہی سون لگا پھر باپ نے آکھیا او پترا گڈی کیڑی لئیے نا بھول گیا بار بار ہن غصے جو بیٹا آکے کہندہ ابا جی ہونڈا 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 تلخی دا انداز ہے تے بیٹے نے جدو ایک تلخی دا انداز اختیار کیتا تے باپ نے ایک الماری دے اندر نا 30 سالہ پرانی ایک کتاب رکھی ہے بیٹے نے کہا پترہ ذرا کڑ کے لیا کڑی او دا صفحہ کھول کے نا کہنے لگا بیٹا اس مقام تو پڑھے میری زندگی دی ڈائری ہے تو تے لکھے آئی میری زندگی دی سب تو بڑی خوشی آج مجھے ملی جب میرے بیٹے نے اپنی زبان کے اندر چڑیا کہنا سیکھا اور یہ چڑیا کہنے تک میرے بیٹے نے مجھ سے 25 مرتبہ اس کا نام پوچھا تھا باپ نے 3 باری پوچھیا گڈی دا نا کیے تے 3 دفعہ بیٹا تلخی دے اندر آ گیا اور بیٹے نے 5 باری پوچھ کے چڑی دا نا سکھیا تے باپ نے آکھیا میری پوری زندگی دی سب تو آج خوشی دا دن ہے کہ میرے بیٹے نے چڑیا کہنا آ گیا حضرات اے محبت دے الفاظ اے عقیدت دے الفاظ نہ سنن دی حد تک رانے نہ سنان دی حد تک رانے اپنی زندگی دا حصہ بنائیے پریکٹیکلی طور تے اپنی زندگی دے اندر انہوں نے اتاریے اگر کوئی باپ دے منصب دے ہے اپنی اولاد دے نال انہاں دا قربت انہاں دی جناب محبت حاصل کرنے واسطے نرم لہجے دے نال محبت دے نال انہاں گفتگو کرے اگر بیٹا جوانی دے اندر ہے اپنے ماں باپ دے کولو دعاواں حاصل کرنے واسطے اپنے مستقبل نو سنوارنے واسطے اپنی اولاد دی فرما برداری دے حصول واسطے اپنے ماں باپ دے نال نرم لہجے دے نال گفتگو کرے یقیناً وہ اپنے دل دیاں باتاں ضرور اپنے بیٹے نال کرنگے اور یقیناً جدو باپ اپنے بیٹے دے نال ازروئے شفقت محبت نال گفتگو کرے گا تو جوان بیٹا بھی جتنا مرضی کرخت ہوئے جتنا مرضی بے ادب ہوئے جتنا مرضی گستاخ ہوئے ضرور اپنے باپ دے نال دل دی بات کرے گا ضرور اپنا مشورہ اپنے باپ دے نال کرے گا اس واسطے میرے بھائیو میرے بزرگوں میرے دوستو معاشرے دے اندر وادی ہوئی نفرت جیڑی ہے معاملات دا بگاڑ جیڑا وے اے دی سبب اے زبان ہے مالک دی نوکر دے نال نہیں بندی نوکر دی مالک دے نال نہیں بندی امام مسجد دی مقتدیاں نال نہیں بندی خطیب دی اپنے مقتدیاں نال نہیں بندی باپ دی بیٹے نال نہیں بندی بیٹے دی باپ نال نہیں بندی خاوند دی بیوی نال نہیں بندی بیوی دی خاوند نال نہیں بندی اے جناب آپس دی اندر پہنا دی اندر پائیاں دی اندر اختلافات دی وجہ تے سبب اے ہے کہ اسی اپنے اندروں نرمی ختم کر دیتی ہے ساڑی زبان ہر ویلے چوٹاں پر سامدی ہے استہزاء پہسامدی ہے دوسرے نو او دی حقارت دی طرف لے جاندی ہے او دی وجہ تو نفرتہ پھیر رہی ہیں اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین